نعمت ہے جس نے کیتی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمایا. ساڈے سگیاں دے دل نور ایمان دے نال روشن تے منور فرما دے. یا الہ العالمین ساڈے سگیاں نو نمازی بنا, ساڈے سگیاں نو رذائل دنیا دے فتنے فریب تو محفوظ رکھ. الہی ہمیں ایسی توفیق دے کہ بن جائیں ہم نیک بندے تیرے, تڑپنے پھڑکنے کی توفیق دے, دلے مرتضی سوز صدیق دے, دلے مرتضی سوز صدیق دے, دلے مرتضی سوز صدیق دے. اللہم انی اسالک حبک و حب من یحبک, اللہم انی اسالک حبک و حب حبیبک الکریم, اللہم انی اسالک علما نافعا و رزقا واسعا وشفاء من كل داء يا رب بالمصطفى, بلغ مقاصدنا واغفر لنا ما مدى يا واسع الكرم. میرے ہادی دا سلسلہ رہے قائم, منگے نیتر دعا فقیر بیلی, شالہ شیر محمد یاد روے, چہرہ پیر دا وقت اخیر بیلی. وصل اللہ تعالی علی خیر خلقی وزینت فرش محمد.